ویلا تیزی نال لنگھ رہیا اے۔ ایران نوں چھیتی فیصلہ کرنا پئے گا۔ ایران بہتر طریقے نال اگے ودھے، نہیں تاں اوتھے کجھ نہیں بچے گا۔ امریکی صدر ٹرمپ دا اک وار فیر ایران نوں دھمکی۔ امریکی ویب سائٹ نال گل بات وچ بولے، ایران دیاں نویاں تجویزاں دا انتظار اے، ہو سکدا اے پچھلیاں تجویزاں توں بہتر ہون۔ اسرائیلی ٹی وی نال گل بات کردے ہوئے آکھیا، جے ایرانی تجویزاں چنگیاں نہ ہوئیاں تے انج حملہ کراں گے جیویں پہلے کدی نہیں کیتا گیا۔ دوجے پاسے امریکی صدر ٹرمپ دا اسرائیلی وزیراعظم نیتن یاہو نال ٹیلی فونک رابطہ۔ اسرائیلی میڈیا نے دعویٰ کیتا، ٹرمپ نیتن یاہو وچ ایران اتے دوبارہ حملے شروع کرن دے امکانات اتے وی گل بات۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی صدر مسعود پزشکیان نال ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق ملاقات 90 منٹ تک جاری رہی۔ ایرانی صدر نے آکھیا، ہمسایہ ملکاں نے اپنی سرزمین دے غلط استعمال دی اجازت نہ دتی۔ امریکہ تے اسرائیل دے منصوبے ناکام ہو گئے۔ پڑوسی ملکاں دا ایہہ عمل قابل قدر تے قابل ستائش سی۔ اپنی سرزمین تے کارروائی دی اجازت نہ دین تے پاکستان، افغانستان تے عراق دی حکومتاں دا شکریہ۔ محسن نقوی دی سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف نال وی ملاقات۔ باقر قالیباف نے آکھیا کہ حالیہ جنگ دے دوران پاکستان دی حمایت تے تعاون نوں سراہندے ہاں۔ اقتصادی تے ثقافتی تعاون نوں ودھنا چاہیدا اے۔ خطے دے ملکاں نوں سیکیورٹی تعاون کرنا چاہیدا اے۔ خطے وچ امریکی موجودگی سیکیورٹی دے فقدان دی وجہ اے۔ پوری کوشش اے کہ اسلام آباد وچ ایران امریکہ مذاکرات دا دوجا دور ہووے۔ مستقل امن دے حوالے نال پرامید ہاں۔ وزیراعظم شہباز شریف دا برطانوی اخبار نوں انٹرویو، آکھیا، پاکستان اپنی تاریخ دے روشن ترین دور وچوں گزر رہیا اے۔ دنیا وچ پاکستان نوں ایماندار ثالث دے طور اتے تسلیم کیتا جا رہیا اے۔ 24 کروڑ پاکستانیاں وانگوں مینوں وی پاکستانی ہون تے فخر اے۔ مذاکرات وچ فیلڈ مارشل عاصم منیر تے اسحاق ڈار دے کردار نوں وی سراہیا۔ وزیراعظم نے آکھیا، پاک بھارت جنگ وچ ٹرمپ مداخلت نہ کرے تاں دنیا جنوبی ایشیا وچ وڈی تباہی ویکھدی اے۔ شاید کوئی زندہ نہ بچدا جو دس سکدا کہ کی ہویا ادھر۔ وزیراعظم شہباز شریف دا قطری ہم منصب نال رابطہ، علاقائی تے بین الاقوامی صورتحال اتے تبادلہ خیال۔ پروجیکٹ فریڈم پاکستان دی درخواست اتے روکیا گیا۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو کہندے نیں، پاکستان نے آکھیا پروجیکٹ فریڈم روکن نال معاہدہ ممکن اے۔ سفارتکاری نوں موقع دین لئی پروجیکٹ فریڈم بند کیتا۔ صدر ٹرمپ سفارتکاری نوں ترجیح دیندے نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا فرانسیسی تے ترک ہم منصب نال ٹیلی فونک رابطہ، خطے دی تازہ ترین صورتحال اتے ایران امریکہ مذاکرات اتے گل بات۔ گل بات وچ کشیدگی گھٹ کرن تے سفارتی کوششاں جاری رکھن تے زور۔ ماہ سے ماہ ذوالحجہ کا چاند نظر آنے کی شہادتیں موصول ہوئیں۔ اتفاق رائے سے فیصلہ کیا گیا، انشاءاللہ 1 ذوالحجہ 1447 ہجری، 18 مئی 2026 بروز پیر کو ہوگی اور عید الاضحیٰ 27 مئی 2026 بروز بدھ کو انشاءاللہ ہوگی۔ اج 1 ذوالحج، ملک وچ عید الاضحیٰ 27 مئی بروز بدھ نوں ہووے گی۔ چیئرمین رویت ہلال کمیٹی مولانا عبدالخبیر آزاد دا اعلان۔ ملک بھر توں چن نظر آن دے شہادتاں موصول ہوئیاں۔ سعودی عرب وچ وی ذوالحج دا چن نظر آ گیا۔ مناسک حج دا باقاعدہ آغاز 8 ذوالحج نوں ہووے گا۔ 26 مئی بروز منگل نوں رکن اعظم وقوف عرفہ دا ادا کیتا جاوے گا۔ خطبۃ الحج ہووے گا تے 27 مئی نوں عید الاضحیٰ ہووے گی۔ ترکی، عمان، تیونس، انڈونیشیا، ملائیشیا، سنگاپور تے بھارت وچ وی ذوالحج دا چن نظر آ گیا۔ عید الاضحیٰ 27 مئی نوں ہووے گی۔ پاکستان تسلیم شدہ ایٹمی طاقت، بھارت بھل کے وی کوئی غلطی نہ کرے۔ ترجمان افواج پاکستان دا بھارتی آرمی چیف دے اشتعال انگیز انٹرویو تے سخت ردعمل۔ آکھیا، کسے خودمختار ایٹمی ہمسایہ ملک نوں نقشہ جغرافیہ توں مٹان دی دھمکی ذہنی تے فکری دیوالیہ پن، جنون تے جنگ پسندی دی انتہا ہے۔ انج دی جغرافیائی تباہی یقینی طور تے دوواں تے ہووے گی تے مکمل ہووے گی۔ آکھیا، پاکستان جنوبی ایشیا دے جغرافیہ تے تاریخ دا ناقابل تردید حصہ ہے۔ بھارتی آرمی چیف دا اشتعال انگیز بیان ایہہ ظاہر کردا ہے کہ بھارتی قیادت ہن تک پاکستان دے وجود دے تصور نوں قبول نہیں کر سکی۔ ذمہ دار ایٹمی ریاستاں تحمل، تدبر تے اسٹریٹجک سنجیدگی دا مظاہرہ کردیاں نیں۔ بھارتی آرمی چیف نے انٹرویو وچ آکھیا سی، پاکستان نوں فیصلہ کرنا ہے کہ اوہ جغرافیائی تے تاریخ دا حصہ بننا چاہندا ہے۔ عالمی ثالثی عدالت دا سندھ طاس معاہدے تے پاکستان دے حق وچ فیصلہ۔ عدالت نے قرار دتا کہ بھارت سندھ طاس معاہدہ یکطرفہ طور تے معطل نہیں کر سکدا۔ پاکستان دا موقف بین الاقوامی قانون دے مطابق اے۔ بھارت مغربی دریاواں اتے اپنی مرضی نال پانی ذخیرہ نہیں کر سکدا۔ عدالت نے بھارت نوں آپریشنل ڈیٹا پاکستان نوں فراہم کرن دا حکم دتا۔ کرشن گنگا تے ریتلے منصوبے دی معلومات پاکستان نال شیئر کرن دی ہدایت۔ پاکستان نے فیصلے نوں انصاف تے بین الاقوامی قانون دی فتح قرار دتا۔ ایران نوں کسے قسم دا ہرجانہ یا معاوضہ نہیں دتا جاوے گا۔ امریکہ دے ایران توں مطالبات دی فہرست سامنے آ گئی۔ ایران توں 400 کلومیٹر یورینیم افریقہ منتقل کرن دا مطالبہ۔ ایرانی خبر ایجنسی دے مطابق امریکہ نے ایران نوں صرف اک جوہری تنصیب فعال رکھن دی اجازت دین دی تجویز دتی۔ امریکی مطالبات وچ ایران دے منجمد اثاثے بحال نہ کرن دی وی شرط شامل۔ ایران نے متحدہ عرب امارات نوں خبردار کر دتا۔ قطری میڈیا دے مطابق ایرانی سپریم لیڈر تے ملٹری سیکرٹری محسن رضائی نے آکھیا، ابوظہبی دے نال دوستی دے بوہے بند نہیں کیتے، پر ایران دے صبر دی حد اے۔ متحدہ عرب امارات تے اسرائیل تعلقات بارے جاننے آں۔ محسن رضائی دا امارات نوں اسرائیلی سازشاں توں دور رہن دا مشورہ۔ ابوظہبی وچ براکا ایٹمی پاور پلانٹ دے بیرونی جنریٹر وچ اگ لگ گئی۔ حکام دے مطابق اگ پلانٹ تے ڈرون حملے دے بعد لگی۔ اگ اتے قابو پا لتا گیا، کوئی جانی نقصان نہیں ہویا۔ سعودی عرب نے عراق توں فضائی حدود وچ داخل ہون والے تن ڈرون مار سٹے۔ سعودی حکام دے مطابق فضائی دفاعی نظام نے فوری کارروائی کردے ہوئے ڈرونز تباہ کیتے۔ واقعے دے بعد سیکیورٹی صورتحال اتے نظر رکھی جا رہی ہے۔ سعودی وزارت دفاع دا کہنا ہے، سعودی عرب اپنے شہریاں دے تحفظ لئی سارے ضروری اقدامات کرے گا۔ سعودی عرب دی یو اے ای دے جوہری پلانٹ دے نیڑے ڈرون حملے دی مذمت۔ عالمی مندی وچ خام تیل دیاں قیمتاں فیر ودھن لگ پیاں۔ برنٹ کروڈ آئل 1.32% وادھے دے نال 110.70 ڈالر فی بیرل وچ فروخت۔ امریکی خام تیل 1.75% مہنگا، فی بیرل قیمت 107.26 ڈالر ہو گئی۔ امریکی ریاست آئیڈاہو وچ ایئر شو دے دوران حادثہ۔ امریکہ دے دو ایف-18 طیارے آپس وچ وج گئے۔ حادثے دے فوراً بعد دوواں طیاریاں دے پائلٹاں نے اپنے آپ نوں ایجیکٹ کر لتا۔ پائلٹ نوں پیراشوٹ راہیں حفاظت نال زمین تے لہندیاں ویکھیا گیا۔ حادثے دے بعد ایئر شو نوں عارضی طور تے روک دتا گیا۔ تحقیقات شروع۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دی صدر آذربائیجان نال ملاقات۔ مریم نواز نے آذربائیجان دے صدر نوں نواز شریف تے شہباز شریف دا تہنیتی پیغام پہنچایا۔ مریم نواز دی آذربائیجان دے بابائے قوم حیدر علی دے مقبرے اتے حاضری۔ حیدر علی دے مقبرے اتے پھل رکھے تے فاتحہ خوانی کیتی۔ تاریخی شہر اولڈ سٹی باکو دا وی دورہ کیتا۔ مریم نواز نوں مقامی سطح اتے تیار قالین دا تحفہ دتا گیا۔ مریم نواز نے اندرون شہر دے روایتی تندور اتے روٹی وی لائی۔ ڈرگ کوئین پنکی نوں اج منشیات دے قتل دے مقدمات وچ عدالت وچ پیش کیتا جاوے گا۔ پنکی دی عدالت وچ پیشی لئی پنج رکنی ٹیم بنا دتی گئی۔ ڈی ایس پی انویسٹیگیشن لیاری نوں ٹیم لیڈر مقرر کر دتا گیا۔ انمول عرف پنکی کیس دی تحقیقات دا دائرہ کار مزید وسیع۔ ملک بھر وچ چھاپے، پنکی دے قریبی ساتھی سمیت 20 ملزم گرفتار۔ تفتیشی ذرائع دے مطابق گرفتار ملزمان وچ کرن تے اوہدا شوہر وی شامل۔ کرن نال شوبز توں وابستہ افراد نوں کوکین پہنچان دی تفتیش جاری۔ کراچی توں گرفتار منشیات فروش ملزم انمول عرف پنکی دا ناں تبدیل کرن دی کوشش، اک ہور شناختی کارڈ بنوان دی وی کوشش کیتی گئی۔ پنکی دے شناختی کارڈ تے پاسپورٹ دیاں تفصیلات وی سامنے آ گئیاں۔ 17 اپریل 2018 نوں پنکی نے کراچی توں پاسپورٹ حاصل کیتا۔ شناختی کارڈ وی کراچی توں 6 دسمبر 2016 نوں حاصل کیتا۔ شناختی کارڈ اتے ابوالحسن اصفہانی روڈ، گلشن اقبال دا پتہ درج۔ پنکی دے شوہر دے شناختی کارڈ دی کاپی وی سامنے آ گئی۔ ناصر علی گوجرانوالہ دا رہائشی ہے، کجھ عرصہ پہلے بیرون ملک فرار ہو گیا سی۔